نویں کپڑے دھوا کے، استری کرا کے، نویں جتی کڈھ کے، پالش کرا کے، نہا دھو کے، ہب شب کے، میں تہاڈے بھراواں دی خدمت دے وچ حاضر ہاں۔ تے بھراواں نال کرنیاں دو گلاں۔ گل انج ہے، اوتھے اک فاتحہ خوانی آ، ستھر تے بیٹھا ہم۔ اتوں اک بھرا آیا، اس نال سلام دعا ہوئی۔ اس بھرا دا نا دودھ دا کاروبار ہے۔ اس بھرا مینوں گل سنائی بھئی میں نا امین پور گیوں، پراہنے شراہنے گھر آندے نے، انہاں واسطے نا بھئی گوشت لے آواں کٹے دا۔ جدوں میں گوشت لے آندا، گھر آ کے پکایا، اس گوشت دا جیہڑا رنگ آ، اس گوشت دا جیہڑا ذائقہ ہا، او بدل گیا۔ اس آکھیا بھئی جیہڑا گوشت ہے یا جیہڑا دودھ ہے، او غیر معیاری ہے اس پوری تحصیل بھوانہ دے وچ۔ ایہہ اک لمحہ فکریہ ہے انہاں اداریاں واسطے جیہڑے انہاں نوں چیک کرن والے۔ ہن میں تے چیک کرنا کوئی نہیں یا عوام۔ ہر روز دودھ وی تلف کردے ہن، گوشت وی تلف کردے ہن، لیکن اس دے باوجود نہ جیہڑی دودھ دی ترسیل ہے، او رک سکی ہے تے نہ جیہڑا گوشت ہے نا غیر معیاری، اس دی ترسیل رک سکی۔ اس دی وجہ کی ہے؟ اس آکھیا بھئی، ہک ہور اس گل دسی بھئی چک نمبر 184 سیال والا، آلے دوالے، ٹھٹھہ فتح علی، اس دے آلے دوالے، جامع آباد، اس دے آلے دوالے، کدھی دی من، اس دے آلے دوالے، انہاں سائیڈاں تے جیہڑا گوشت ہے نا غیر معیاری، او وی بندا ہے۔ اس توں ہٹ کے جیہڑا دودھ ہے پوڈر والا، او وی تیار ہوندا ہے۔ حالانکہ ادارے والے چیک وی کردے نے، انہاں دا سیمپل وی پاس ہو جاندا ہے۔ اس دی وجہ کی ہے، سمجھ نہیں آندی پئی۔ تے جیہڑا گوشت ہے یا جیہڑا دودھ ہے، ایہہ ساڈی آ پوری جسم دی ہڈیاں نوں مضبوط کردے ہن، انرجی پیدا کردے ہن۔ لیکن اگر ایہو گوشت غیر معیاری ہووے، ایہو دودھ غیر معیاری ہووے، اس دے ساڈا پورا جسم متاثر ہو جاندا ہے۔ تے جیہڑیاں مختلف موذی مرضاں، او وی ساڈے جسم دے وچ کنورٹ ہو جاندیاں۔ کیونکہ جدوں سانوں معیاری دودھ نہیں لبھنا، جدوں سانوں گوشت صحیح نہیں لبھنا، فیر ساڈا پورا جسم متاثر ہو جانا ہے۔ اس مینوں گل دسی بھئی جدوں ایہہ محکمے والے نکلدے نوں، ہک ادھا چلان ہو جاندا ہے نا، تے باقی جیہڑے اگوں پچھوں آندے پئے ہوندے نے، او ساریاں نوں دسدے نے بھئی آہ فلانا، ایہنے انج انج کر کے کوئی اشارہ کردے نوں بھئی فلانی پاسے نا چیکنگ والے کھلوتے نے۔ یار، اچھا کم کردے پئے ہو، لیکن اس دے وچ نا مزید وسعت دیو، کوئی ایسے طریقے ایجاد کرو جس نال ایہہ غیر معیاری دودھ تے غیر معیاری گوشت دی ترسیل رک سکے۔ تے باقی عوام نوں وی ایہہ ہتھ جوڑ کے اسی اپیل کرساں ہے، عوام نوں وی ایہہ ہتھ جوڑ کے اپیل ہے بھئی تسی انہاں دی نشاندہی لازمی کیتی کرو، کیونکہ ایہہ جیہڑیاں چیزاں نے، ایہہ ساڈی زندگی واسطے بہت ضروری ہن۔ انہاں دی نشاندہی لازمی کرو اپنا فرض سمجھ کے۔ میں امید کردا بھئی میریاں ایہہ گلاں تہانوں کوڑیاں نہ لگیاں ہوسن، مٹھیاں لگیاں ہوسن۔ جے تساں حالی تائیں میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو۔ میرے اس سنیہے نوں ری پوسٹ کرنا ہے، میرے اس سنیہے نوں فالو کرنا ہے، لائک کرنا ہے تے شیئر کرنا ہے۔ ہن دیاں اتنیاں ہی گلاں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ سجن اپنے بیلی اختر سمیر جوکھا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔